او میرے بھراوو ایک دوجے دے عیباں تے پردہ پاتا کرو کہیں دی کوئی گال تو کو ہاتھ آ گئی ہے نا تے اوکو دل دے اندر محفوظ رکھو اوکو ڈھڈوڑا علاقے دے اندر ڈسیں دے نہ پھرو دوجھن دی غلطیاں تو کو ہاتھ آ ونجے نا تے پردہ پاتا کرو کہ اللہ جانے تے او اللہ دا بندہ ہے او بندہ جانے تو کون ہونے اون دے عیب کہتے لوگاں کو دسنا لا اون دی برائی کرانا لا تو کو اساں کون ہوندے سے اساں انسان او انسان اون دے کلو گناہ تھے تا اساں پاک کہنی سے ساڈے کلو گناہ تھی ایسا کو کہیں دا کوئی عیب نظر آ ونجے اساں کو پردہ نہیں رکھیں فوراً ساڈے ڈھڑ دے اندر پچدی نہیں جے تک اساں لوگاں کو دس اللہ دے بندے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کہندا پردہ رکھے سی کل قیامت لڑی اللہ رب العزت بھی اس بندے دا پردہ رکھے آج اکساں اگر کہیں دا پردہ نہیں رکھینے ہیں کہیں دیاں گالیاں ساکو ہاتھ آئیں اساں لوگوں کو دسیں دے پھر دیں فلانا این کوئی اندہ عیب نظر آئے پردہ رکھو یار اللہ نالو صلح کر لوے تول انسان غلطیاں ہو وینی ہے تا میرے بھیراوو مسلمان دا بھیرائے بھیرا بنتے ربو دشمن بنتے نہ رہو آج مومن کو بھائی سمجھتا ہی نہیں مسلمان کو بھائی سمجھتا نہیں آج ہمسایہ دا دشمن بنا کھڑا ہے پڑوسی دا دشمن دوست دا دشمن علاقے مسلمان تو دور دی گل رہ گئی او میرے بھیراوو ایک دوجے دیاں گالیاں تے پردہ رکھا کرو ڈھانکا کرو لوگاں دے سامنے بیان نہ کیتی کرو کہیں دی غیبت نہ کیتی کرو شاید جیندی تو غیبت کریں دا بھی ہے جیندی گالیاں تو علاقے دسیں دا ودنے او این گناہ کریں دا این گندہ بندہ ہے تو او دل چ اللہ نال ملاقات کر لوے اللہ کو محبوب تھی ونجے تبال دس پیدا کیا بنس آج اساں اگر کہیں دیاں گالیاں تے پردہ رکھے سوں کل قیامت لڑی اللہ رب العزت ساڈے جڑے کام حسین اعمال حسین جڑیاں اساں برائیاں کیتیاں اللہ پاک پردہ رکھے سی ہی واسطے میرے بھراو اللہ رب العزت ساکو نیک عمل کرن دی توفیق عطا فرماوے ساکو نمازی بناوے ہمسائے دے اندر رشتہ داراں دے اندر دوستاں دے اندر محبت پیدا فرماوے اور تمام مسلمانوں کو اخلاص نال محبت نال ایک دوجے دی من مناتے زندگی گزارن دی توفیق عطا فرماوے